رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، بالخصوص ان ایام دے اندر جس مسلمان دی بھی حالات حاضرہ سے گہری نظر ہے، اور اس وقت امت مسلمہ دی جو پوزیشن اور کمزور کیفیت ہے، سچی بات ہے ان حالات نو دیکھ کے ہر مسلمان دا دل شدید غمگین ہے۔ امت مسلمان بڑی بری طرح ٹولیاں اندر، فرقے اندر، گروپاں اندر تقسیم کر کے انہاں دی قوت نو توڑ دیتا گیا، اور یہود جڑا نام نہاد مسلماناں دے کندھے دا سہارا لے کے مسلماناں نو ذبح کر رہا ہے۔ شام علاقے دا نام تے تسی سنے ہے نا، عموماً جدوں لفظ شام بولیا جاندہ ہے نا تو موجودہ جغرافیے دے مطابق 4 ممالک اس دے اندر آ جاندے ہیں۔ ایک سوریہ جہدے اندر حلب اور دمشق ہے، اردن بھی شام اندر، فلسطین بھی شام اندر، اور غالباً لبنان بھی شام اندر۔ تو نبی علیہ السلام نے مکے مدینے تو بعد سب نالوں زیادہ فضیلت جس دھرتی اور زمین دی بیان کی تھی وہ ارض شام ہے، اور موجودہ حلب دے اندر، شام دے اندر جو مسلمانہ دی کیفیت ہے، انا للہ و انا الیہ راجعون، تقریباً پورا حلب شہر انہاں ظالم لوگاں نے تباہ و برباد کر دیتا ہے۔ اور ظلم دی بات یہ ہے کہ جڑے مسلماناں نو ذبح کرنے والے، مسلماناں تے بمباری کرنے والے، اور مسلماناں دیاں بیٹیاں دی عزت اور عفت لوٹنے والے، بچیاں تے ظلم کرنے والے، دعویٰ یہ بھی اسلام دا کردے نے، یہ بدبخت لوگ نصیری شیعہ نے۔ بشار اور اس تو پہلے اسد، اگر حلب دی، دمشق دی تاریخ پڑھی جائے تو اے عقیدتاً لوگ اپنے آپ نو کہندے تو مسلمان نے، لیکن اسلام نام دی سرے اندر انہاں تے دلاں چ کوئی چیز ہی نہیں۔ اور اللہ تعالیٰ معاف فرمائے، اس وقت ایران انہاں دی پشپنائی کر رہا ہے، اور جو حلب دے حالات نے، لیکن میں جس دکھ دا اظہار کرنا چاہنا وہ اے وے کہ یار جنگاں بھی ہوندیاں نے، لڑائیاں بھی ہوندیاں نے، اختلافات بھی ہوندے نے۔ اس ٹائم عالمی برادری کس جگہ تے وے کہ معصوم بچیاں دے نال جو حلب دے اندر، شام دے اندر ظلم کیتا جا رہا ہے، واللہ العظیم تاریخ دے اندر یہ دی مثال ہی نظر نہیں آتی۔ معصوم بچے درجنہ دے نال انہاں دیاں لاشاں پئیاں نے، کسے دا بازو کٹیا ہے، کسے دا سار اتاریا ہے، کسے دا پیڑ چاک کیتا ہے، کسے دی ٹانگ اتار دیتی ہے، اور وہ بچے کہ جنہاں نو اجے ابو بھی نہیں کہنا آندا، انہاں معصوم بچیاں نو بے دردی دے نال قتل کیتا جا رہا ہے۔ اور اللہ تعالیٰ معاف فرمائے، اے نصیری شیعہ بے ایمان بشار اور اے دی جڑی فوج ہے، اللہ معاف فرمائے، نہ ظالمہ دا نہ رہے کہ اسی کسے سنیاں دا بچہ بھی زندہ نہیں رہن دینا۔ اللہ دے حضور میں ممبر تے کھڑا بد دعا کرنا، آمین کہنا، اے اللہ اگر اسی انہاں دی مدد واسطے اتنے پہنچ نہیں سکتے تو یا اللہ تیرے در دے سوالی فقیر ہاں، جے اسی انہاں دی مدد لی اتنے نہیں پہنچ سکتے تو ساڈیاں دعاواں اور بد دعاواں تے اللہ تیرے عرش تک پہنچ دیاں نے۔ میں بد دعا کرنا جڑے نہ بچیاں تے ظلم کر رہے ہیں، اللہ انہاں دے ہتھاں نو شل کر دے، اللہ انہاں نو تباہ و برباد کر دے۔ اللہ جمعے دی کڑیے معصوم بچیاں، بیٹیاں، بہناں، بچے، اللہ انہاں دی عزت اور زندگی دی حفاظت فرما دے۔ جو دوست میڈیا دے نال حالات حاضرہ تے نظر رکھ دے نے،
واللہ العظیم وہ بھی ساڈے ہی بچے نے. نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام دی سیرت نو پڑھیا جائے تو نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام جدوں بھی جہادی لشکر بھیجدے صحابہ نو بھیجدے تو نبی علیہ السلام فرماندے ولا تقتلوا شیخا فانیا ولا طفلا. سننے ابی داود دے اندر یہ روایت موجود ہے، بخاری اندر بھی اور ابو داؤد اندر بھی. آپ فرماندے میرے صحابہ جڑا بالکل بوڑھا ہو چکے ہے اس بزرگ نو بھی قتل نہ کرنا. ولا طفلا اگرچہ تسی کافراں دے مقابلے تے جا رہے ہو کسے بچے نو بھی قتل نہ کرنا. اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کرتے ہیں نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن قتل النساء والصبیان. نبی علیہ الصلوۃ والسلام نے بچیاں نو قتل کرن تو جہاد دے موقع تے جدوں آپ سانو بھیج دے تو اللہ دے نبی پاک نصیحت فرماندے کہ کسے بچے نو قتل نہ کرنا. مسلم دے لفظ نے ولا تقتلوا ولیدا، کسے بچے نو قتل نہ کرنا. تو اللہ دے بندو مینوں سمجھ نہیں آندی وہ موم بتیاں والے کتھے وڑ گئے نے. وہ موم بتی مافیا بھی کوئی نظر نہیں آ رہا، اور جن ساڈے مسلمان حکمران نے گھنڈ کر کے بیٹھے نے بیان بازیاں کر کے اور اخباراں تے خبراں دے کے کہندے نے اسی اپنا حق ادا کر دیتا ہے. اللہ دے عذاب تو ڈر جاؤ. بچیاں سسک رہیاں نے، بچے سسک رہے نے. مل بیٹھ کے کوئی پالیسی بناؤ انہاں ظالماں دے خلاف جڑے مسلماناں تے ظلم کر رہے نے. اس طرح سیاست دے نال، خباثت دے نال، خفیہ طریقے دے نال واللہ العظیم آہستہ آہستہ اللہ دی زمین تو مسلمان ممالک نو مٹان اور ختم کرن دے ناپاک منصوبے تشکیل دیتے جا رہے نے. دعا کرنا محبت نہ آمین کیا جی اللہ پاک ساڈی امت مسلمہ دے حکمراناں نو غیرت نصیب کر دے. اللہ انہاں نو مل بیٹھ کے کوئی حتمی فیصلہ کر کے اسلام دی عزت اور آبرو واسطے قربانی پیش کرن دی توفیق عطا کر دے. یار جے تسی کچھ نہیں کر سکدے اج دا میرا جمعہ حلب دے انہاں معصوم بچیاں دے نام ہے. میں بڑی عاجزانہ گزارش کراں گا ہر نماز تو بعد اے شام دے ظالماں لئی بد دعا کرو جڑے بچیاں اور بچیاں اور خواتین تے اللہ دی قسم جس گھر دے اندر داخل ہوندے نے نہ کوئی بیٹی دیکھ دے نے نہ ماں دیکھ دے نے نہ بچہ دیکھ دے نے بے یارو مددگار گولیاں نال چھلنی کر رہے نے، بمباری کر رہے نے اور محلیاں دے محلے صفحہ ہستی تو مٹا رہے نے. جبکہ نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام نے بچیاں دے بارے انی نبی علیہ الصلوۃ والسلام نو بچیاں دے نال محبت میں ایک حدیث پاک اندر پڑھیا ہے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. آج دا میں سارا خطبہ ہی اس موضوع تے بیان کرنا چاہنا کہ نبی علیہ الصلوۃ والسلام نو بچیاں نال کنا پیار سی، کنی محبت سی. بچے سارے دے سانجے ہوندے نے، معصوم ہوندے نے، سب کولوں پیار لیندے نے. ساڈی شریعت دے اندر اتنا سخت حکم ہے نبی علیہ السلام فرماندے نے لیس منا من لم یرحم صغیرنا. جیڑا بندہ بچیاں تے رحم نہیں کردا اس بندے دا میری امت نال تعلق ہی کوئی نہیں. جیڑا بچیاں تے ظلم کردا ہے پیغمبر فرماندے نے او دا میری امت نال کوئی تعلق نہیں. اور میں ایک حدیث اندر پڑھیا ایک عورت نے اس تے کولوں برائی ہو گئی، زنا ہو گیا، شادی شدہ عورت سی. جدو اس نو رجم دا ارادہ بنایا تو اس دے پیٹ چ بچہ سی. نبی پاک فرمان لگے کہ ولادت تو بعد آنا. جدو بچہ پیدا ہویا عورت آئی نبی علیہ السلام فرمان لگے اجے تے بچہ دودھ پیندا ہے تے اس تو بعد انہوں دودھ کون پلائے گا، معاملہ کون کرے گا. ایک صحابی کہنے لگے اللہ دے رسول اے ذمہ داری میں اٹھانا. جدو ذمہ داری اس نے اٹھائی تو پھر اس عورت تے حد نافذ کیتی گئی. نبی علیہ الصلوۃ والسلام نے بچیاں دے معاملے دے اندر بڑی نرمی، بڑی محبت ساری زندگی خود بھی فرمائی ہے اور آپ نے نرمی دا حکم ارشاد فرمایا ہے. بلکہ شاید تسی اس بات تے کدی غور نہیں کیتا کہ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں جویں حقیقی بیٹیاں نے نا سیدہ فاطمہ، سیدہ رقیہ، سیدہ زینب، سیدہ ام کلثوم، یہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حقیقی بیٹیاں نے جو سیدہ خدیجہ دے بطن اطہر چو پیدا ہوئیاں. کچھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ربیبہ بیٹیاں بھی نے. ربیبہ بیٹیاں کہ آپ نے جنہ عورتاں دے نال شادی کی تھی نا انہاں دے پہلے خاندان جو شوہر سن سیدہ سودا، سیدہ ام سلمہ اور دیگر ازواجات دی سیرت پڑھ لو. بلکہ میں پڑھے ایک کتاب حدیث دی کتاب جدو نبی علیہ السلام نے سیدہ سودا رضی اللہ تعالی عنہا نکاح دا ارادہ فرمایا تے سیدہ سودا فرماندیاں نے اللہ دے رسول
ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਹੋ ਜਾਏ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਬੜੀ ਇਜਾਜ਼ ਦੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਸਿਰਫ ਇੱਕ ਮੈਨੂੰ ਖਦਸ਼ਾ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ 5-6 ਬੱਚੀਆਂ ਨੇ, ਤੇ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਸ਼ادی ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਸੀਂ ਆਰਾਮ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਮੇਰੀਆਂ ਬੱਚੀਆਂ ਰੋ ਪੈਣ, ਤੁਹਾਡੇ ਆਰਾਮ ਅੰਦਰ ਖਲਲ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ, یا کوئی تواڈے لئی تکلیف اور بے چینی دا باعث بن جان۔ نبی علیہ السلام فرمان لگے نہیں سودا، اے بچے اے بچیاں معصوم اللہ دیاں رحمتاں نے، اے اللہ دیاں رحمتاں نے۔ تو میرے پیارے بھائیو، بچیاں نال پیار کرنا، بچیاں نال محبت کرنا، اور بچے چاہے دشمن دے بھی ہون، چاہے محلے دے اپنے کسی مسلمان بھائی دے ہون، بچہ بچہ ہی ہویا کردا ہے۔ لیکن اللہ معاف فرمائے، اے ظالم بلا امتیاز نہ کوئی بچہ چھوڑا نے، نہ کوئی بیٹی چھوڑا نے، نہ کوئی خاتون چھوڑا نے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک اندر فرمایا کہ میں ظالماں نو مہلت دینا، لیکن جدوں میری پکڑ آ جائے پھر کوئی بھی دنیا دی طاقت میری پکڑ تو بچا سکتی نہیں، بچا سکتی۔ آؤ میرے پیارے بھائیو، نبی کل کائنات چونکہ ربیع الاول دا مہینہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام بچیاں دے نال کتنا پیار کر دے، بچیاں دے نال کتنی محبت کر دے۔ آپ دے پیار دیاں میں چند چلکاں آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر بیان کرنا۔ تسی بھی اپنے گھراں دے اندر اپنے بچیاں نال پیار کرو، اپنے بچیاں نال محبت کرو۔ اے بیٹیاں، اے بیٹے، اے کلیاں نہ جانے یہ پھول کس ٹائم مرجا جانے نے، تسی دنیا تو ٹر جانا ہے یا انہاں نے اللہ دا پرونا بن جانا ہے۔ میں دعا کر رہا آمین کیا جے، اللہ پاک جنہ دیاں بچیاں بچے بیمار نے اللہ صحت عطا فرما، جنہ بھیناں کول ویر نہیں اللہ پاک انہاں نوں ویرے عطا فرما۔ ساڈے نبی علیہ السلام معصوم بچیاں، چھوٹے ننے منے بچیاں دے نال کتنی محبت کر دے، کتنا پیار کر دے۔ آئیے میں چند احادیث تساں احباب دے سامنے رکھنیاں چاہنا۔ اللہ پاک دا قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے بارے کی کہندا ہے کہ نبی علیہ السلام دی ایک ایک ادا تواڈے واسطے رحمت بھی ہے، سنت بھی ہے اور بہترین نمونہ بھی ہے۔ الہ العالمین نے قرآن مبین اندر فرمایا ہے، اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، آؤ اے لوگو بچیاں نال پیار کریے، بچیاں نال پیار کریے، انہاں بچیاں لی دعا کریا کر، بچیاں لی دعا کریا کر۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اللہ باپ دی دعا بچیاں دے حق دے اندر رد نہیں کردا، بچیاں دی حق دے اندر رد نہیں کردا، بالخصوص بحیثیت والد اپنی اولاد لی دعا کریا کر، انہاں لی پیار، انہاں لی محبت کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک ادا امت واسطے بہترین نمونہ ہے، امت واسطے اعلیٰ ترین نمونہ ہے۔ آؤ اے لوگو ساڈے پیغمبر بچیاں نال کنا پیار کر دے۔ جدوں میرے پاک میں احادیث کئی احادیث پڑھیاں نے، ایک دو حدیث میں تانوں سنانا۔ سب تو پہلا میرے پیغمبر دا انداز یہ سی کہ اگر کسی صحابی دے گھر دے اندر کوئی بیٹا یا بیٹی پیدا ہو جاندی تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول بچے نوں لے کے اوندے، اللہ دے پیغمبر اس بچے دا نام ہی رکھ دے، اللہ دے پیغمبر اس بچے دے کان اندر اذان بھی آندے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس بچے نوں کھجور چبا کے اپنے منہ مبارک دے اندر تے میرے پیغمبر نوں گرتی بھی دیندے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کھجور چبا کے او دے منہ دے اندر رکھ دے تے صحابہ بیان کردے نے سیدہ اسماء بنت ابی بکر، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی بڑی ہمشیرہ اسماء بیان کردیاں نے اسی جدوں ہجرت کر کے مدینے آئے تے مدینے دے اندر سب تو پہلا مہاجراں دے اندر جڑا بچہ پیدا ہویا ہے اللہ پاک نے مینوں بیٹا عطا فرمایا ہے۔ اے اسلامی معلومات اور سیرت کو اس پروگرام اندر سوال بھی ہو سکتا ہے کہ جدوں صحابہ ہجرت کر کے آئے تے انصاریاں دے گھر جڑا سب تو پہلے بچہ پیدا ہویا او دا نام ہے نعمان بن بشیر، اور جڑا مہاجراں دے گھر سب تو پہلے بیٹا پیدا ہویا ہے او دا نام ہے عبداللہ بن زبیر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی
سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا سکا پانجا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بڑی بیٹی دا بیٹا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ اے جدو ہجرت کر کے مدینے آئے نا تو سب تو پہلے بیٹا پیدا ہویا ہے سیدہ اسماء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جدو اللہ پاک نے مینوں بیٹا عطا کیتا ہے میں اپنے ہاتھ دے اندر اپنے بچے نو پکڑیا تے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول چلی گئی اور میں جا کے بیٹے نو پیغمبر دی گود مبارک دے اندر رکھ دیتا ہے سیدہ اسماء فرماندیاں نے میرے پیغمبر نے فدعا بے تمرن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کھجور منگوائی ہے فمزغها تے اللہ دے پیغمبر نے اس کھجور نو اچھی طرح اپنے منہ دے اندر چبایا او دا لعاب بنایا ہے پھر میرے پیغمبر نے تھوڑا جہا لعاب نکال کے میرے بیٹے عبداللہ دے منہ دے اندر رکھیا ہے سیدہ اسماء فرماندیاں نے میں اپنے پوت دے نصیبے تے قربان جاواں میرے پوت دے پیٹ اندر جے سب تو پہلے گیا ہے تے نبی پاک دا لعاب مبارک گیا ہے نبی علیہ السلام دا لعاب مبارک میرے بیٹے دے پیٹ اندر گیا ہے پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے ثم حنکہ بتمرۃ اللہ دے پیغمبر علیہ السلام نے کھجور مبارک چبا کے میرے بیٹے دے منہ دے اندر داخل کیتی ہے اللہ اکبر کبیرہ اسی طرح سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے روایت صحیح مسلم دے اندر ہے انس فرماندے نے اللہ پاک نے مینوں ویر عطا کیتا ہے بھرا عطا کیتا میں پھر دعا کرنا اللہ بھیناں نوں ویر عطا کرے اللہ تعالیٰ جنہاں دے کول بچے نہیں اپنی رحمت نال نیک بیٹے عطا فرما تے حلب دے اندر جڑے معصوم بچیاں تے ظلم کر رہے نے اللہ انہاں نوں برباد فرما اللہ انہاں ظالماں نوں تباہ و برباد فرما دے اللہ انہاں بچیاں اور معصوم بچیاں دی زندگی دی حفاظت فرما حضرت انس فرماندے نے اللہ پاک نے بھرا دیتا تے میں جا اپنی تلیاں تے چکیا تے نبی علیہ السلام کالے نہیں سی پیندے ہوندے آئے دن بچے لئی اوندے ہو نا نبی علیہ السلام تو اللہ دیو بندیو جویں رفع الدین کرنا آمین کہنا اور مسواک کرنا یا سر مبارک ٹھام کے رکھنا دیگر نبی پاک دیاں سنتاں نے اسی طرح بچیاں نہ محبت کرنا بچیاں نہ پیار کرنا اور بچیاں نہ بچے بن کے محبت دے نال پیارے بول بولنا اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اے دی اندر بھی اجر ہے اے دی اندر ہی لطف ہے ذرا غور فرمانا پیغمبر گرتی بھی دے ایک اور حدیث میں مسلم جو پڑھنا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت انس بیان کر دینے اللہ پاک نے مینوں ویر دیتا تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لے گیا جدوں میں اپنے چھوٹے بھرا نوں نبی پاک دے کول لے گیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج میرے کولوں میرے ویر نوں پکڑیا تے نبی پاک فرماندے حل ما کا تمرن اوئے اے انس تیرے کول کچھ کھجوراں بھی موجود نے حضرت انس فرمان لگے ہاں اللہ دے رسول میں کھجوراں بھی نال لے کے آیا نبی علیہ الصلوۃ والسلام نے کھجوراں پکڑیاں اپنے منہ مبارک دے اندر رکھیاں اچھی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھجوراں چبائیاں کھجوراں چبا کے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انس دے پڑھا نوں گرتی دتی ہے انس دے بھائی دے منہ دے اندر نبی پاک نے لعاب بھی رکھیا ہے کھجوراں بھی رکھیاں نے او فیصلہ آبادیو بچے کنیاں نصیباں والے جنہاں نوں گرتی دتی ہے تے مدینے والے معصوم امام نے دتی ہے یار کسے عزت والے عالم نے نیک انسان نے کسے نو گڑتی دتی ہوئے تے او دا حیا کرنا ہے نبی دے حبداراں نو تے گڑتی میرے پاک پیغمبر نے آپ دتی ہے اے جڑے جوان صحابہ ہوئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر جڑے پیدا ہوئے جوان ہوئے اور پوری دنیا تے اللہ دی توفیق دے نال جنہاں نے اسلام دین دا بول بالا فرمایا ہے حضرت انس فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے گڑتی دتی تے نال میرے پاک پیغمبر نے میرے بھرا دا نام عبداللہ رکھ دیتا ہے میرے بھرا دا نام ہے عبداللہ بن ابی طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اوہ لوگوں میں دسنا ہے چاہنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا نبی علیہ الصلوۃ والسلام بچیاں نال بڑا پیار کر دے گڑتی بھی دین دے میرے پیغمبر نام ہی رکھ دے اچھا پھر نبی علیہ السلام دے پیار دی دوجی جھلک میں بیان کراں نبی علیہ الصلوۃ والسلام کو کوئی بھی خاتون یا کوئی بھی آوندا نا نبی علیہ الصلوۃ
सलाम बच्चे नूं पकड़ लेंदे, सीने नाल लाउंदे, प्यार करदे। अच्छा कई बच्चे ही हुंदे ने, कई बच्चे पेशाब भी कर देंदे ते कदी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तलखी अंदर नहीं आए। मैं वेखिया घरां च, अल्लाह माफ फरमाए, बच्चा एक बारी पेशाब की कर दे, एडी गंदी जबान और एडा सख्त रवैया और एडी बुरी गाली और घरां च अजीबो गरी। ये भी मेरे भाईओ साडी तरबियत दा हिस्सा है। अगर कोई बच्चा पेशाब कर दे, कोई ना खुशगवार वाकया बच्चे को ना चाहते हो जाए ना, नरमी वाला मामला करना, रिफ्क वाला मामला करना, बर्दाश्त कर जाना, वला जाना, ये भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत है। पहले मैं तुहानू दस्सिया बच्चियां दे नां अगे वध के रख दे, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गुरती देंदे। फिर दूसरी झलक की है मेरे पैगंबर दे प्यार दी, आमिना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे सईदा आयशा रजी अल्लाह तआला अन्हा बयान कर दियां ने, अम्मा बयान कर दियां ने, अक्सर बच्चे नबी पाक कोल आउंदे, पैगंबर उठाउंदे ते पैगंबर दी गोद ते पेशाब कर देंदे। बल्कि मैं सहीहुल बुखारी दे अंदर पढ़िया है, उम्मे कैस बिनते मेसन रजी अल्लाह तआला अन्हा मेरे पैगंबर दे कोल आईयां ते आंदियां ने जदों मैं अल्लाह दे पैगंबर दे कोल गईयां ते मेरा एक छोटा जिहा बच्चा है जी, उन्हें खाना शुरू नहीं कीता, निवाले लेने शुरू नहीं कीते, दूध पींदा बच्चा मैं अपने नाल ले गई। जदों मेरे पैगंबर ने बच्चे नूं वेखिया फअजलसहु रसूलुल्लाह, इंज अगे हथ करके नबी पाक ने मेरे बेटे नूं अपनी गोद अंदर बिठा लिया है तो मेरा बेटा मेरे पैगंबर दे सीने मुबारक दे नाल खेल रहा है। उम्मे कैस बिनते मेसन फरमांदियां ने, अचानक मेरे बेटे ने पैगंबर दी गोद मुबारक ते पेशाब कर दिता है। फबाल अलैहि, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कपड़े जड़े ने उन्हां ते पेशाब कर दिता है ते पैगंबर ने कोई बुरा नहीं मनाया। उम्मे कैस फरमांदियां ने, मैं झिड़कन दा इरादा कीता ते अल्लाह दे पैगंबर ने मैनू भी डांट के आख्या कोई गल नहीं बच्चा है। फिर मेरे पैगंबर ने पानी मंगवाया ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने छींटे मार लेने। आओ लोगों मैं दसना ये चाहना, बच्चियां दा खून नहीं चूसीदा, बच्चियां नूं घर दे अंदर गंदियां गालां नहीं देईदियां। अज जिहो जी जबान इन्हां छोटे बच्चियां नाल इस्तेमाल करोगे ओही बच्चे वड्डे होके जबान इस्तेमाल करनगे। अल्लाह दे बंदेओ बच्चियां नाल प्यार मेरे पैगंबर दी महबूब सुन्नत है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल सहाबा कहंदे ने, एक दफा असीं बैठे, हजरत हसन रजी अल्लाह तआला अन्हु ना दौड़े आए ते नबी पाक दे ना सीने ते चढ़ गया। साइदा अला सदर ही दे अल्फाज में हदीस अंदर पढ़े ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ना सीना मुबारक ते चढ़ गया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने मुबारक ते चढ़ के हजरत हसन ने पेशाब कर दिता है ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा अगे वधे, हजरत हसन नूं खिच्चण दी कोशिश कीती ते नबी पाक फरमांदे ने, ना ना इबनी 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 इबनी, ना मेरे सहाबा मेरे पुत हसन ते सख्ती ना करो, ये ते मेरा बेटा है, ये ते मेरा बेटा है, ये ते मेरा बेटा है। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक पैगंबर ने ये पाबंदी नहीं लाई, ना फातिमा ना घलिया कर, पेशाब कर देंदे ने बच्चे, तू सियाणी बियाणी है, कोई ऐसी गल नहीं। नबी अलैहिस्सलातु वस्सलाम बच्चे जो है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा नूं मना कीता नहीं डांटना। और एक दफा सैयदना हुसैन दे बारे भी मैं पढ़िया, सैयदा उम्मे फजल नबी पाक दी सकी चची है, हजरत अब्बास रजी अल्लाह तआला अन्हु दी बीवी है, हजरत अब्दुल्ला बिन अब्बास दी वालिदा है सैयदा उम्मे फजल रजी अल्लाह तआला अन। ये बयान कर दिया ने, मैनू अल्लाह ने बेटा दिता, मैं ओदा नाम कुसम रखिया। इस दरमियान आमिना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे घर तशरीफ ले आए ते उन्हां दिनां दे अंदर हसन हुसैन भी मेरे घर च आए सन ते मैं हुसैन नूं अपना दूध पिला रही सा, चूंकि मेरे घर बेटा कुसम पैदा होया, दूध पी रहा सी, और रूटीन नाल दूध पी रहा, ते मैं सैयदना हुसैन नूं भी ओदा रज़ाई भाई बना दिता ते नबी पाक आए ते आपने मेरे कोलों हुसैन नूं पकड़िया है। सैयदा उम्मे फजल बयान कर दियां ने, जदों पैगंबर अलैहिस्सलाम ने हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नूं पकड़िया ते सीने नाल लगाया ते हजरत हुसैन ने पेशाब कर दिता। फरमांदियां ने, मैं इंज जबरदस्ती पकड़न दी कोशिश की ते नबी पाक फरमांदे ने, ना उम्मे फजल सख्ती ना कर, बच्चे नूं पेशाब कर लैन दे, बच्चे दा पेशाब रोकी दा नहीं, टोकी दा नहीं, बच्चे ते सख्ती नहीं करी दी। उम्मे फजल फरमांदियां ने, मैं पैगंबर दी बर्दाश्त तो कुर्बान हो गई, मैं नबी पाक दे प्यार तो कुर्बान हो गई। मैं क्या वाह अल्लाह दे पैगंबर। फिर जदों पेशाब बच्चे ने कर लिया ते पैगंबर ने पानी मंगवा के नबी अलैहिस्सलातु वस्सलाम ने छींटे मारे ने। आओ लोगो मैं दसना ये चाहना, लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन काना यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा।
پیغمبر دی زندگی دا ایک ایک لمحہ ساڈے لئی نمونہ ہے. پیغمبر گرتی بھی دیندے, نام بھی رکھ دے, پیغمبر اپنے سینے نہ بھی بچے اٹھاندے, پیار کر دے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیار دی تیسری جھلک میں پتہ کی بڑی ہے, نبی علیہ السلام نا پیار نال نا بچیاں دا نام پیار نہ میٹھا جہا نام بھی لیندے, اصل نام تو ہٹ کے نام لیندے. مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ربیبہ بیٹی ہے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے پہلے شوہر چوں, تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس بچی نو کھڈاندے پیار کردے. تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نام تے اس بیٹی دا زینب ہے, پر نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار نال کہندے یا زوینب یا زوینب, اے میری زوینب اے میری زوینب. پیار دے نال میرے پاک پیغمبر علیہ السلام نام لیندے. میرے پیغمبر علیہ الصلوۃ, جویں اسی پیار دے نال اپنے بچیاں نو کوئی اپنے بچیاں نو کوئی پیارا نام رکھ لیندا ہے, کوئی پیارا نام رکھ لیندا ہے, تے محبت دے نال نبی پاک میٹھا نام لے کے نا بچیاں نو کھلاندے, پیار کردے, دل لگی کردے, خوش طبعی کردے. حضرت انس فرماندے نے روایت بخاری اندر, میرا ایک چھوٹا بھرا سی ابو عمیر, اور نا کہ چڑی رکھی ہوندی سی, تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی ساڈے گھر اوندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے بھرا ابو عمیر دے کول بیٹھ جاندے. چھوٹا جہا میرا بھائی ہے, میں 2.5-3 سال دی عمر ہوئے گی, تے چڑی نال کھیلدا تے نبی پاک بھی نال بیٹھ جاندے. تے نبی پاک فرماندے یا ابا عمیر ما فعل النغیر, یا ابا عمیر ما فعل النغیر. اے ابو عمیر تیری نغیر نے کی کیتا ہے؟ نغیر چڑیاں نو کہا جاندا ہے. میرے پیغمبر بچے دے نال کھیل دے, میرے پیغمبر بچے دے نال دل لگی کر دے. یعنی آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نہ بچیاں نو اپنے پیار تو محروم نہیں کیتا. نبی علیہ الصلوۃ والسلام انہاں نہ محبت فرماندے, اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کدی کدی نبی پاک نا مینوں خوش طبی دی اندر اپنے پیار اور محبت دی اندر آ کے, اے ابو داؤد اندر میں حدیث پڑھی ہے, آپ مینوں فرماندے یا ذل اذنین, اوے کنا والے ادھر آ, یا ذل اذنین میری آ کے بات سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نال خوش طبی کر دے, محبت کر دے. اور جدوں بھی میرے پیغمبر بچیاں نو ویندے نا, اللہ دے پیغمبر دا طریقہ سی, اللہ دے بندے ہوئے طریقے اپناؤ. نبی علیہ الصلوۃ والسلام بچے دے سر تے پیار بھی دیندے, رخسار تے ہاتھ بھی پھیر دے, نبی علیہ الصلوۃ والسلام بوسا بھی دیندے, پھر نبی علیہ السلام بچیاں نو سلام بھی کر دے, تے نبی پاک انہاں لئی لمبی زندگی دی دعا بھی کر دے. بچہ چاہے انصار دا مہاجر دا, جڑا بھی بچہ نبی علیہ السلام ویندے نا, اے نبی پاک دے 5-6 طریقے حدیثاں پڑھیاں پئیاں نے. نبی علیہ السلام دی اے بھی سنت ہے, اے بھی طریقہ ہے. او کسے دا بچہ ویکھو یار اپنا نہ بھی ہوے, کسے دا بچہ بھی تیرا بچہ ہے, مسلمان دا بیٹا تیرا بیٹا ہے, ادنا بیٹیاں والا پیار کرے. اگر نبی علیہ الصلوۃ والسلام سر تے ہاتھ پھیر دے, نبی علیہ الصلوۃ والسلام رخسار تے ہاتھ پھیر دے, بوسا دے, سلام کر دے, دعا کر دے. آئیے میں حضرت چونکہ انس نبی پاک دے خادم نے نا یہو جیاں زیادہ گلاں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے. سنن النسائی دی اندر ایک میں حدیث پڑھی ہے, میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عادت بیان کردے نے. حضرت انس کہندے نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یزور الانصار ویسلم علی صبیانہم. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے انصاری صحابہ دی ملاقات واسطے جاندے رب دے نبی نے, اور ویکھ لو کنی عزت ہے, کنا شان ہے. آج یہ نہیں زیادہ انصاری صحابہ دے گھر جاندے, ملن واسطے جاندے. حضرت انس بیان کردے نے جدوں نبی پاک انصاریاں دے محلے چ جاندے تے انہاں پیار کردے سن کہ بچے نبی پاک دے ارد گرد اکٹھے ہو جاندے. حدیث دے تہاڈے میں لفظ سناواں, یدور حولہ, کوئی ادھروں آ رہا ہے, کوئی ادھروں آ رہا ہے, کوئی ادھروں آ رہا ہے. واہ سبحان اللہ سبحان اللہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بچیاں تو کالے نہیں سن پیندے, جھڑک نہیں سن مار دے, کوئی مندا بول نہیں سن بول دے. میں حدیث نسائی شریف دے اندر 3 لفظ پڑھے نے. نبی پاک 3 کام کر دے, یسلم علی صبیانہم ویمسح علی رؤوسہم ویدعو لہم. اللہ دے نبی انہاں بچیاں نو سلام کر دے, سر تے پیار دیندے, تے نبی پاک انہاں لئی برکت دی دعا کر دے. اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے. اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچیاں نال رویہ ہے. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بچیاں دے نال تعلق ہے. آئیے میرے پیارے بھائیو, جے بچیاں نال انسان پیار کرے, محبت کرے, بچیاں نو پیار دے تے انہاں دا ذہن کھلدا ہے, صلاحیتاں کھلدیاں نے, اور بچے ترقی اور خیر دی طرف جاندے نے. ہر ویلے جے بندہ گالی دے کے رکھے یا خون چوس کے رکھے یا بچیاں نال زیادتی کرے, مار کٹائی,
کرے تے بچے کند سین بن جمدے نے، بچیاں دی جرت، بچیاں دی صلاحیتاں آہستہ آہستہ ختم ہو جمدیاں نے۔ پیغمبر علیہ السلام سلام بھی کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے سر مبارک تے پیار بھی کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں لئی دعا بھی کر دے۔ اور آئیے حضرت جابر بن سمرہ دی میں ایک حدیث سنانا، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال آندے نے میں زور دی نماز پڑھی تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے زور دی نماز پڑھائی، پیغمبر علیہ السلام زور دی نماز پڑھا کے اپنے گھر چلے گئے۔ حضرت جابر بن سمرہ چھوٹی جی عمر آندے نے میں بھی نبی پاک دے پیچھے ٹر پیا، فاستقبلہ ولدان، رستے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چھوٹے چھوٹے بچے ملے تے حضرت جابر فرماندے نے میں پورے دھیان نہ ٹک ٹکی بن کے ویکھیا ہے، نبی علیہ السلام نے ایک ایک بچے دے رخسار تے ہاتھ پھیرے ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک ایک بچے نو سلام آکھیا ہے، نبی پاک نے ایک ایک بچے نہ الگ الگ پیار کیتا ہے تے حضرت جابر فرماندے نے آخر تے میری واری آئی، نبی علیہ السلام نے جدو میرے رخسار تے اپنا ہاتھ مبارک رکھیا ہے، حضرت جابر فرماندے نے جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ کہ اتنی ٹھنڈک تے اتنی خوشبو میں اج تک کدی محسوس ہی نہیں کیتی جنیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں تلیاں مبارکاں دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں تلیاں دے اندر میں خوشبو دیکھی۔ اندر میں انجی لگا جے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا کسے عطر فروش دی نا صندوق سی دے اندر ہاتھ داخل کر کے تے اپنا ہاتھ باہر کڈیا، انیاں ٹھنڈیاں نبی پاک دیاں تلیاں، انیاں خوشبو والیاں نبی پاک دیاں تلیاں۔ آؤ اے لوگوں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اینا پیار کر دے بچیاں دے نال، اینی محبت کر دے بچیاں دے نال۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بارے سیدنا ابو ہریرہ فرماندے نے میں جدوں بھی حسن نو ویکھیا تے میریاں اکھاں آنسواں نال بھر گئیاں۔ پوچھن والے پوچھدے نے ابو ہریرہ کی گل ہے جدوں بھی رب دے نبی دے پیارے نواسے حضرت حسن نو تسی ویندے رہے ہو تواڈیاں اکھاں چوں آنسو کیوں آوندے رہے؟ حضرت ابو ہریرہ فرماندے او پرانے مدینے دے نقشے میریاں نظراں دے سامنے آ جاندے، آندے نے مینوں گھڑیاں یاد آ جاندیاں جدوں نبی پاک حسن نال پیار کردے تے میریاں اکھاں ڈل جاندیاں، آندے نے میں جدوں بھی حسن نو ویکھیا میریاں اکھاں آنسواں نال بھج گئیاں، آندے نے ایک واری میں اپنی اکھاں نال آپ دیکھیا ہے، انج نبی علیہ السلام اپنے گھروں باہر نکلے نے تے میں بھی نبی پاک صلی اللہ میں مسجد دے اندر بیٹھا، نبی پاک نے مینوں اپنے نال لیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بازار اندر چلے گئے، بازاروں کام کاج کر کے جدو اسی دوبارہ مسجد دے اندر آئے تے نبی پاک اچھی آواز نہ کہن لگے کاکا کدھر ہے، کاکا کدھر ہے، ننا کتھے وے، ننا کتھے وے، مراد سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن شہزادہ کتھے وے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اجے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آواز ہی بلند کیتی ہے کہ حضرت حسن یشتدو دے الفاظ میں حدیث اندر پڑے نے دوڑے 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 آئے تے نبی پاک دے سینے مبارک نہ لگ گئے، وَأَدْخَلَ يَدَهُ فِي لِحْيَتِهِ تے حضرت حسن نے اپنی داڑھی مبارک اپنے ابو اپنے پیارے نانا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک دے اندر اپنی انگلیاں رکھ کے داڑھی دے نال کھیلنا شروع کر دیتا ہے تے حضرت ابو ہریرہ فرماندے نے میں انہاں کناں نہ سنیا انہاں اکھاں نہ ویکھیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا منہ حضرت حسن دے منہ تے رکھیا ہے، نبی پاک بلیاں چم رہے نے تے زبان مبارک منہ چ داخل کر رہے نے تے حسن بھی اپنے نانا دے نال پیار کر رہے نے تے حضرت ابو ہریرہ فرماندے نے اس دوران نبی علیہ السلام نے فرمایا اللہم انی احبہ فاحببہ واحب من یحبہ، اے میرے اللہ میں اپنے اس بیٹے حسن نال پیار کرنا، اے میرے اللہ میں ادھ نال محبت کرنا تے دعا کرنا اللہ تو ہی اینو اپنا پیارا بنا لے تے قیامت تک جیڑا جیڑا میرے حسن نال پیار کردے اللہ تو دے نال پیار فرما لے۔ اینا پیار میرے پیغمبر نے بچیاں نال کیتا ہے، اور میں ایک اور حدیث اندر پڑھیا ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا این حضرت حسن دا بوسا نبی پاک صلی اللہ علیہ وسلم بوسا دے رہے سن، ایک صحابی کہنے لگے اللہ دے نبی میرے تے 10 پتر نے لی عشرۃ ابنا، میرے تے 10 بیٹے نے میں نہیں کسے نو چومیا میں نہیں کدی بوسا دیتا، نبی پاک فرمان لگے جے تیرے دل چوں رب نے رحم کڈ لیا تے دس میرا قصور کی؟
جے تیرے دل چ رحم نہیں تے دس میں کی کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم بچیاں دے سر تے پیار والا ہاتھ پھیر دے, رخسار تے نبی پاک ہاتھ پھیر دے, پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے ود کے سلام کر دے, پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں لئی برکت دی دعا کر دے. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. آؤ اے لوگوں میں ایک اور حدیث سناواں, موجم دے اندر میں پڑھیا ہے. میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. یار میں مضمون پتہ کیوں پیا بیان کرنا, میں دسنا ہے چاہنا او ظالمو او بے ایمانو, انہاں بچیاں دا تے نبی نال اتنا پیار کیتا ہے. اے بچے تے انہیں نبی پاک دے لاڈلے سن. نبی پاک گڑتیاں دیندے, نبی پاک نام رکھ دے, نبی پاک گود چک دے, نبی پاک سینے لاؤندے, نبی پاک انہاں دے سر تے پیار والے ہاتھ پھیر دے. او ظالمو نبی پاک دے انہاں دے رخسار تے اپنے نبوت والے ہاتھ پھیر دے, انہاں لئی دعاواں کر دے تے نبی پاک انہاں نال محبتاں کر دے. اج تسی انہاں نبی پاک دی امت دے معصوم بچیاں نو ذبح کر رہے ہو, انہاں بچیاں تے بم بلاسٹ کر رہے ہو, انہاں بچیاں نو گولیاں نال چھلنی کر رہے ہو. انہاں معصوم بچیاں دی جیڑی ہے خدا دی قسم ہے, یقین جاننا اللہ انہاں ظالماں نو ضرور برباد کرے گا. اج امت مسلمہ دے حکمران اگر غفلت دی نیند سو چکے نے, اللہ عزیز انتقام ہے. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم. اللہ پاک انہاں ظالماں دے ظلم تو بے خبر نہیں, اللہ انہاں ظالماں دے ظلم تو بے خبر نہیں. اللہ تے مہلت دے رہے ہیں, نملی لہم ان قیدی متین. اللہ فرما دے رہے میری پکڑ بڑی سخت ہے. او اللہ دے بندو بد دعا کر کے اپنا حصہ ڈالو, اے نبلی بد دعا کر کے اللہ دا قرب تلاش کرو. اے وقت آ گیا ہے کہ امت مسلمہ دے حق لئی دعا کریا کر. جیڑی بھی نماز پڑھنا ہے, جدوں بھی نماز پڑھنا ہے, میرے اج دے جمعے دا ایک ہی خلاصہ ہے. میں تو صرف اج دا جمعہ بچیاں دے نام کرنا چاہنا کہ جدوں میں درجنوں بچے معصوم انہاں دیاں لاشاں اپنی اکھاں دے نال دیکھیاں نے. اللہ اکبر کبیرہ. ہر نماز تو بعد دو باتاں یاد کر لے, امت مسلمہ لی دعا کریا کر, انہاں ظالماں لی بد دعا کریا کر. دن بدن حالات بڑے تکلیف دے بن چکے نے, اور میں کچھ ممبر تے باتاں مناسب نہیں سمجھدا, حالات دا تقاضا ہے, لیکن میں اشارہ کرنا چاہنا تیرا ملک بھی بڑے عجیب و غریب شکنجے دے اندر آ رہے ہیں. اپنی فوج, اپنے حکمران, اپنے وطن لئی دعا کریا کر. اور جنیاں اسلام دشمن طاقتاں نے, مسلمان دشمن طاقتاں نے, پاکستان دشمن طاقتاں نے, سرے فہرست انہاں لئی بد دعا کریا کر. اگر تو اپنے وطن لئی دعا کرے گا اور دشمناں لئی بد دعا کرے گا, اللہ دے بندے پھر اللہ پاک تیرا اسلام, تیرا ایمان, تیرے وطن دی اللہ پاک حفاظت کرے گا. حالات بہت زیادہ تکلیف دے بن چکے نے. انہاں بچیاں نو بالکل گاجر اور مولی دی طرح کٹیا جا رہے ہیں, اور اللہ معاف فرمائے لوگ اپنے بچیاں کٹیاں جانوراں نو ذبح نہیں کر دے جو سلوک انہاں معصوم بچیاں دے نال کیتا جا رہا ہے. میں دعا کرنا, محبت نہ آمین کہنا, اللہ جنہاں دے بچیاں نال ظلم ہو رہے نے, اللہ انہاں ماواں نو صبر عطا فرما, اور یا الہ العالمین ظالماں نو نیست و نبود فرما. نبی کل کائنات انہاں بچیاں نال پیار کر دے, اور اے ظالم دعویٰ اسلام دا کر دے نے, اپنے آپ نو نصیری شیعہ کہلواندے نے, اور اپنے آپ نو دین دا اور اسلام دا ٹھیکیدار سمجھ کے مسلماناں دی نسل کشی کر رہے نے, انہاں دے بچے بھی ختم کر رہے نے. اللہ دے بندو اٹھو, راتاں نو اٹھ کے اگر کچھ نہیں کر سکدے انہاں ظالماں لئی اٹھ کے بد دعا کر. تو کم از کم جی اور نہیں کر سکدا, چل انہاں تے حصہ پانا, 2 نفل پڑھ کے بد دعائی کر دیا کر. کیا کر مالکا, میں اگر انہاں دی قوت طاقت نو نہیں پہنچ سکدا, حالات تیرے سامنے نے, پر یا اللہ تو تے قادر قدیر, ہر شے تے قادر ہے نا. اللہ تیری گرفت تو باہر تے نہیں نا. اے ایمانی غیرت دا تقاضا جو فیصلہ آبادیو یاد رکھیا جے میں سمجھنا میرے گھر سونی پک دی ہے, میرا کاروبار ٹھیک ہے, میری تنخواہ, میرے معاملہ ٹھیک نے, مینوں کس دا کی لگے, نا نا. اگر یہ تیری سوچ بن گئی تے سمجھ لے تیری بھی پھر تباہی دے دن گنے جا چکے نے. سمجھ لے پھر تیرے تے بھی عذاب آیا, کل آیا یا پرسوں ترسوں آیا. جڑا بندہ صرف اپنے چولہے دی فکر کرے, اپنی چار دیواری دی فکر کرے, اپنے کاروبار تک اپنے آپ نو محدود رکھے, اور امت دا درد دے دل اندر نہیں, امت دا فکر دے دل اندر نہیں, امت دے مظلوم مسلماناں دی حمایت دا چشمہ دے دل اندر
اندر نہیں. اللہ پاک نو دا ایسا ایمان نہیں چاہیے, اللہ نو دا ایسا اسلام نہیں چاہیے. اج دا جمعہ دعا ہے مسلمانہ دے حق دے اندر, حلب دے مظلوماں دے حق دے اندر, بد دعا ہے حلب دے ظالماں دے حق دے اندر, اور امریکہ اسرائیل نہ ظالم قوتاں دے حق دے اندر. میں بد دعا بھی کرنا, دعا بھی کرنا, محبت نامین کہنا میرے اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما, اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما. اور جتھے جتھے مسلمانہ تے ظلم ہو رہا ہے اللہ ظلم کرنے والیاں دا بیڑا غرق کر دے, اللہ ظلم کرنے والیاں نو تباہ و برباد کر دے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بچیاں نہ اینا پیار کر دے. جہادی کافریاں نو میں پہلے بھی دسیا ہے, نبی پاک کہندے نہ آؤ میرے یارو کسے بچے تے تلوار نہ اٹھایا جے, کوئی بچہ زخمی نہیں ہونا چاہیے. جے کوئی کافر تواڈے مقابلے تے آئے تے دھیان نہ اونوں ہی مارنا ہے, کسے بچے تے تواڈا وار نہ چل جائے. بہر صورت میرے پاک پیغمبر علیہ السلام میں کی دسیا ہے اللہ اکبر بچیاں دا نام بھی رکھ دے, گرتی بھی دین دے, پیغمبر علیہ السلام گود بھی کھلان دے, سینے بھی لگان دے, کندھیاں تے سوار کر دے. میں تفصیل نہیں جانا چاہتا ورنہ واقعات بڑے زیادہ نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نال پیار کر دے, محبت کر دے, بوسے دین دے, نبی پاک انہاں لئی دعاواں کر دے. ایک دفعہ میں حضرت حسین دے بارے موجم دے اندر پڑھیا ہے, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی سیدہ زادی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر داخل ہوئے. اور جوانو توجہ میرے ول کریو, 8-10 ہزار کماؤن والے ہو, کہن والے ہو قاری صاحب اسی مقروض ہاں, ساڈے کو کرائے دے مکان نے, ساڈے حالات کوئی نہیں. اللہ دی عزت دی قسم حلال کماؤن دے ہو, سود کولوں بچ دے ہو, حرام کولوں بچ دے ہو. اے کرون دے خزانے بھی تواڈے قدماں دی گرد و غبار دا بھی مقابلہ نہیں کر سکدے. تہانوں نہیں پتا اللہ دے ہاں اس نوجوان اس بزرگ دی کنی قدر ہے جڑا حق حلال اپنی بچیاں نو کھلاندا ہے, جڑا حق حلال اپنے بچیاں نو کھلاندا ہے. سید زادی دی چار دیواری دی میں گل کرنا, میرے اور تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر داخل ہوئے تے میرے پاک پیغمبر نے ویکھیا دوویں میرے پیغمبر دے شہزادے رو رہے نے, او بیٹیاں والے ہو, بیٹیاں والے ہو, بھانجیاں بھتیجیاں نواسیاں والے ہو, اسی بھی اولاداں والے ہاں. جدوں میرے پیغمبر گھر چ داخل ہوئے تے ویکھیا حسن حسین رو رہے نے, آپ نے فرمایا فاطمہ شہزادے کد لئی رو رہے نے, وجہ کی ہے؟ میرے پیغمبر بے قرار ہو گئے. جنتی خاتون جنت, جنت دیاں عورتاں دی سردار خاتون سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا؟ فرماندیاں نے بابا اے بھوک پیاس دی وجہ تو رو رہے نے, چکی دے اندر آٹا بھی کوئی نہیں تے مشکیزے دے اندر پانی بھی کوئی نہیں. نبی پاک دی بیٹی دا کار ہے, نبی پاک دی بیٹی دا کار ہے. میں تو یہ بات اکثر کہا کرنا, اگر میرے نبی پاک چاہندے اود پہاڑ اللہ سونے دا بنا دیندا, میرا پیغمبر اپنی دھی نو جہیز اندر دے دیندا. کوئی سونے دی کمی سی, کوئی چاندیاں دی کمی سی, کوئی زیورات دی کمی سی, پر میرے پیغمبر نے دنیا دا زہد دسیا ہے, دنیا دا ورع دسیا ہے, دنیا دی بے نیازی دسی ہے. اے دنیا دا مال و متاع اکثر بندیاں دے وار کر کے رب دا پیار کھو لیندا جے. اج جنے دنیا دار سیاستدان بے نماز نے کیوں نے, او مال تے ہی ناز ہے نا, انہاں نو بینک بیلنس تے ہی ناز ہے نا. یہی کہندے نے نا کہ ساڈا بینک بیلنس مضبوط ہے, سانو کسے دی کی لوڑ ہے, اسی سجدے کر کے کی کرنے نے, سانو کادی محتاجگی ہے. اللہ دیو بندیو اے مال انسان کولو غیرت بھی چھین لیندا ہے, نماز بھی چھین لیندا ہے, حق حقوق بھی چھین لیندا ہے. اسی واسطے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا, روزانہ 2 فرشتے اعلان کر دینے تے آندے نے ما کلا و کفا خیر مما کا سورا با اللہ. اوے لوگو تھوڑا مال جیڑا تہاڈیاں ضرورتاں پوریاں کر دے اس بہتے مال نالوں بہتر جے جڑا تانوں اللہ دی یاد تو غافل کر دے, اس بہتے مال تو بہتر جے جڑا تانوں بے دین بنا دے. نبی علیہ الصلوۃ والسلام میں بچیاں دا پیار دسن لگا. اچھا نبی علیہ السلام نے اچھا کہ کوئی نہیں, پھر نبی علیہ السلام نے پانی دا پتہ کیتا کہ جو پانی نہ ملیا کو روٹی نہ ملی. پھر نبی علیہ السلام نے کہا چل کوئی نہیں, پھر فاطمہ چپ کرا میں چل نا نا اینی محبت نبی علیہ السلام نو بچیاں نال. نبی پاک فرماندے نے فاطمہ مینوں حسین پکڑا دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم
وسلم نو سیدہ فاطمہ نے جو حسین پکڑائے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے سینے نہ لگا کے تھپکیاں دے رہے نے، پیار کر رہے نے، کوئی کالے نہیں پے. میرے پیغمبر جذباتی نہیں ہوئے، کوئی مندہ بول نہیں بولے آ کے چوپی نہیں کردا. ویکھ لو ساڈیاں زباناں، ساڈے گھر چ رویے کی نے. اللہ اکبر کبیرہ. میں اس ماں دی عزت نو سلام کیوں نہ کراں؟ اج مینوں اس ماں دا پیار یاد کیوں نہ آئے جدو سردی دی ٹھٹھر دیاں راتاں پوتوں نے سجے بننے پایا، پیشاب انہیں کر دیتا ہے، انہیں چوک کے کھبے بننے کر لیا ہے، انہیں کھبے بننے بھی پیشاب کر دیتا ہے. پھر ماں نے چوک کے تے پوت نوں اپنی چھاتی تے پا لیا، انہیں چھاتی تے بھی پیشاب کر دیتا ہے. کیوں نہ میں اس ماں نوں سلام کراں؟ دعا کرنا محبت نال آمین کہ اج جنہاں دیاں ماواں دنیا تو ٹر گئیاں نے اللہ جنت والا مقام دے، جنہاں دیاں ماواں بیمار نے اللہ صحت تے ایمان والی زندگی دے. پردے والی ماں دا حیا کری، پردے والی ماں نو دکھی نہ کری. اس دور دے اندر جدی ماں پردہ کر دیے، اس دور دے اندر ان حالات دے اندر جدی ماں پردہ کر دیے، جدی والدہ 5 ٹائم دی نماز پڑھ دیے، میں ممبر رسول تے کھڑا اللہ دی قسم چوک کے کہنا 70 ولیاں نالوں بھی زیادہ بھاری دعائی تیری ماں دی. ایویں کتے یاری دوستی دے اندر ماں ناراض نہ کر لئی ہوئے، سر سٹ کے رکھیا کر اور ماں دے قدمہ دے اندر اپنا سر رکھیا کر. کیا مطلب؟ اپنی ماں دی فرما برداری دلی عزت احترام کریا کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سینے دے نال لایا ہے تے نبی پاک چپ کرا رہے نے، حسین روئی جا رہے نے، روئی جا رہے نے. انج پھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حسین نو اپنے سامنے کیتا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان مبارک باہر کڈی ہے تے پیارے حسین دا منہ مبارک کھولیا ہے. نبی پاک نے اپنی زبان مبارک باہر کڈی ہے. او فیصلہ بادیو کیڑی زبان؟ جس زبان دے بارے قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. میرے پیغمبر نے وہی والی زبان کڈی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حسین رضی اللہ بچہ حضرت حسین نواسا معصوم میرے پیغمبر نے انہاں دے منہ مبارک دے اندر داخل کر دیتی ہے تے سیدنا حسین پیغمبر دی زبان چوسی جا رہے نے، پیاس بجائی جا رہے نے. پھر میں کیوں نہ کہاں لقد کان لکم، او بچیاں نو کترن والے ہو، بچیاں تے بم بلاسٹ کرن والے ہو، او بچیاں نو گولیاں نہ چھلنی کرن والے ہو ظالمو. لقد کان لکم، او بچہ روے تے میرا پیغمبر نبوت والی زبان او دے منہ اندر پا دے. اج تو ہاتھ چ تلوار پکڑ کے، ہاتھ چ پستول پکڑ کے اج تو انہاں تے بمب پھینکنا ہے، اج تو محلے دے محلے اڑا دینا ہے. کیوں تو اللہ پاک دی پکڑ دے کولوں کیوں نہیں ڈردا؟ جس نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سی کلمہ پڑھیا ہے اس پیغمبر نے تے اپنی زبان مبارک اپنے نواسے دے منہ چ پا کے بیٹے نو چپ کرایا ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم میں صرف اینی گل کر رہا کہ آپ بچیاں نا بڑا پیار کرتے سن، بڑی محبت کرتے سن، بچیاں دے معاملے بڑے آپ حساس سن. نام رکھ دے، گرتی دین دے، پیغمبر گود کھلام دے، سر تے آپ پیار والا ہاتھ پھیر دے، رخسار تے ہاتھ پھیر دے، اگے بد کے بچیاں نو سلام کر دے، نبی پاک انہاں لئی دعا کر دے. حضرت عبداللہ بن عباس دے بارے میں پڑھیا چھوٹی جی عمر اپنی خالہ دے گھر رات رہ پیا تے چاہے چڑھیا کہ میں ویکھنا ہے نبی پاک رات کے نہیں گزاردے نے تے نبی پاک دی رات بھی چیک کیتی، نبی پاک ذکر چ لگے رہے. پھر نبی پاک نے آرام کیتا. پھر جو نبی پاک دے اٹھن دا ٹائم ہویا نا حضرت عبداللہ چھوٹے جے بچے سن، مصلا وچھایا، لوٹا رکھیا پانی دا تے نبی پاک پوچھدے نے میمونہ پانی دا لوٹا مصلا کنے بچھایا ہے؟ دسیا عبداللہ آیا سی رات گھر ہو رہا ہے انہیں بچھایا ہے. نبی علیہ السلام نے حضرت عبداللہ بن عباس نو بلایا، انج سر تے ہاتھ رکھیا، منہ کھولیا، نبی پاک نے لعاب مبارک منہ چ رکھیا ہے تے نال میرے نبی پاک پیار کردے نے تے دعا کر کے آندے نے اللہم علمہ التاویل وفقہہ فی الدین. اللہ اے بچہ بڑا باادب ہے، بڑا پیار کردا ہے، اللہ اس بچے نو حدیث دا امام بنا دے تے اللہ انو دین دا علم عطا کر دے. نبی پاک نے تہجد ویلے اٹھ کے دعا کیتی ہے، اللہ نے عبداللہ بن عباس نو قرآن دا امام بنا دیتا ہے.
لو میں آخری بات کر کے اجازت چاہنا، نبی علیہ السلام نا بچیاں دے معاملے بڑے حساس ہیں، بچیاں دے نا جذبات نا مجروح کریا کرو. تسی سمجھدے ہو 11 بیلیاں بچے نو گال کر دو، بچے نو شرمندہ کر دو، کوئی اثر ہی نہیں. نا اے دوست بیلی آئے ان بند کمرے سمجھا لو، چڑک لو. اتنے انشاءاللہ میں اگلا جمعہ مستقل ایک پڑھا دینا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کتنی سونی بچیاں دی تربیت کی تھی، تے پیغمبر علیہ السلام نے بچوں کی تربیت کے چند نمایاں پہلو انشاءاللہ میں اگلے جمعے بیان کرنا. لیکن میں بنیادی طور تے آج گل نہیں دسنی چاہنا، بچیاں دے جذبات دا خیال کریدا ہے، بچیاں دے معاملے چ بھی بندے نو حساس رہنا چاہیے. بچے دا حق بندا ہوے او دا حق نہیں دبائی دا. تانوں میں ایک بخاری شریف دی حدیث سنانا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک نا پیالہ آیا، غالباً پیالے دے اندر دودھ ہے یا مشروب ہے یا پیالے دے اندر ٹھنڈا پانی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تھوڑا جہا گھٹ پیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سجے بننے ان یمینے ہی غلام و ان یسارہ ہی اشیاخ. نبی پاک صلی اللہ علیہ وسلم سجے بننے ایک بچہ بیٹھا ہے، تقریباً 5-6 سال عمر، چھوٹا جہا بچہ بیٹھا ہے. کھبے بننے وڈے وڈے صحابہ بیٹھے نے، بزرگ بیٹھے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت سی کہ نبی پاک نے سجے پاسے شروع کرتے سن. تے اے نہیں نبی پاک نے آکھیا کوئی نہیں بچہ ہی بیٹھا ہے نا میں کھبے بنے پہلے دے دینا. نا نبی پاک نے کی فرمایا؟ سب تو پہلے آپ بچے نو فرمان لگے، آپ فرمان لگے بچیا کی خیال ہے آ جڑا میرا جھوٹا پیالہ دودھ دا یا پانی دا بچیا کی خیال ہے میں انہاں نو دے دواں؟ واہ میں قربان جاواں تے کائنات دیاں ساریاں محبتاں اس مدینے دے بچے دی محبت تو قربان کر دیں. کہندا اللہ دے پیغمبر کیویں ہو سکدا ہے کہ جڑا پیالہ تواڈے لباں نو لگے تے میرا حق بھی بندا ہوے تے میں چھڑ دواں؟ اللہ دے نبی میں تے کسے نو ترجیح نہیں دے سکدا. نبی علیہ الصلوۃ والسلام نے بچے دے ہاتھ 'چ پیالہ رکھیا، صحابہ بیان کردے نے بچہ سارا پیالہ پی گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنے حساس سن، نبی پاک جذبات دا کتنا خیال کردے. اسی نہیں خیال کردے. ایک اور میں واقعہ سناواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے امام البانی دی کتاب، اور میں سمجھنا پورے جمعے دا خلاصہ ہے واقعہ بچیاں دے معاملے اندر جڑا میں بیان کرنا چاہنا. نبی کل کائنات تشریف فرمائے کہ صحابی آئے، انہاں دا ایک بیٹا آیا. جدوں بیٹا آیا انہیں اگے ود کے انج پیار نہ بچے نو پھڑیا، سینے نہ لایا، متھا چومیا، متھا چومے تے اپنے پہلو چ بٹھا لیا. تھوڑی دیر تو بعد بیٹی آئی، انج بیٹی نو پکڑ کے انہیں پہلو نو بٹھا لیا، نہ اگے ود کے آؤ بھگت کیتی، نہ سینے لایا، نہ متھا چومیا، بس انج پھڑیا تے دوجے پہلو تے بٹھا لیا. نبی پاک فرماندے نے فرما عدلت بینہما، دسو میرے صحابی دھی تے پت دے درمیان تو عدل کیوں نہیں کیتا؟ انہوں بوسا بھی دیتا ہی، سینے بھی لایا ہی، پھر اپنے پہلو تے بٹھایا ہی، تھی آئی تے انج پھڑ کے بٹھا دیتا ہی. آپ نے فرمایا میرے صحابی تو انہاں دے درمیان عدل نہیں کیتا، تو انہاں دے درمیان انصاف نہیں کیتا، تو انہاں دے درمیان انصاف والا معاملہ نہیں کیتا. آؤ لوگوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بچیاں دے معاملے چ انہیں حساس سن. میں جمعہ پڑھا رہا نا، نبی علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھاندے ہوندے یا نماز پڑھاندے ہوندے بچیاں دے رون دی آواز آ جاندی. نبی علیہ الصلوۃ والسلام نماز کڈی وڈی عبادت ہے لیکن بچیاں دے معاملے چ اتنے حساس سن. میں بخاری چ پڑھیا بچہ رو پیندا نبی پاک اپنی نماز ہی مختصر کر دیندے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک پاسے نماز مختصر کر دیندے، بچہ رو پیا تے جذبات دا انہا خیال کر دے. نبی پاک فرض نماز پڑھا رہے نے تے آپ دی کمر مبارک تے سجدے دی حالت تے سیدنا حسن چڑھ گئے نے، سیدنا حسین چڑھ گئے نے، کدی امامہ آ جاندی ہیں، کدی اسامہ آ جاندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدہ ہی لمبا کر دیندے. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یار جنہیں بچیاں نال بھی پیار نہیں نہ کیتا دلوں، جن بچیاں دے بارے جا دل نرم نہیں، وہ بھی نیرے چی زندگی پیا گزار دیا، انہیں بھی دنیا دی کوئی حلاوت نہیں پائی. میرے پیارے بھائیو بچیاں نو بسم اللہ سکھاؤ، دین سکھاؤ، قرآن سکھاؤ، تربیت بھی کرو، لیکن بنیادی بچے دا بنیادی حق ہے پیار. پیار. ایک دفعہ نبی علیہ الصلوۃ والسلام سجدے گئے تے گل بڑی سنن والی عجیب حدیث ہے، میں پڑھ کے حیران ہو گیا. اللہ اکبر کبیرہ. آخری حدیث سنا کے میں بات ختم کرنا. حضرت شداد بیان کر دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم صاحب نماز پڑھا رہے نے، نماز پڑھاؤں دے آپ سجدے ٹر گئے تے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدے گئے نبی پاک اٹھن ہی نہ. حضرت شداد آندے نے میں کیا خیر ہوئے سہی، آندے نے نبی پاک بھی سجدے سن، صحابی بھی سجدے سن تے میں کلا اٹھیا
वेखा नबी पाक की मसला है। आंद ने मैं पिछों नमाज पढ़ता पढ़ता उठिया, वेख्या नबी पाक सजदे, फिर मैं पिछे सजदे टुर गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने लंबा सजदा करन तो बाद जो सलाम फेरिया, सहाबी कहण लगे अल्लाह दे नबी सानू ते इंज लगा पहले ते असीं यही समझे कि लगदा है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मोते पाक दा पैगाम सजदे दी हालत अंदर आ गया है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने अल्लाह दे नाल मुलाकात कर चुके ने, लगदा कोई हो जिहा मामला बन गया। नहीं ते असीं समझिया शायद कोई सजदे दी हालत दे अंदर वही आ गई है। अल्लाह दे नबी पाक की मसला है? आपने फरमाया दोवां कम्मां चों कोई काम नहीं, कोई हादसा भी पेश नहीं आया, ना कोई मेरे ते वही आई है। मेरी पुछत ते मेरा हसन मेरा हुसैन मेरी पुछत ते चढ़िया है ते मेरी पुछत ते खेल रहा सी ते मैं क्या चलो अपने चाह ही पूरे कर ले। मैं फिर जल्दी नहीं की, मैं फिर कहा हदीस दे लफज है, मैं जल्दी नहीं की, मैं काली नहीं की। मैं आख्या चलो ये अपना चाह पूरा कर लै ते मैं सजदा पै के रब अगे झुकिया, मैं अपने चाह पूरे कर ला। नवासा अपने चाह पूरे कर लै ते मैं अपने चाह पूरे कर ला। यार नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसा तक बच्चों के जज्बात का ख्याल करते सन। अल्लाह की कसम है, मैं कई दीनदार बंदियां नूं वेख्या खून ही पी जाते हैं बच्चों का। एडी गंदी गाली, एडी गंदी जबान और इन्ना अजीब रवैया। उन्होंने पूछो जिन्हां दे वेड़े च बच्चा कोई नहीं, उन्होंने पूछ जिन्हें अपना 5 6 7 साल 10 साल का बच्चा अपने हथी कबर की सुपुर्द किया, उन्होंने पूछ जरा अज तक बेटे की नेमत तो महरूम है, उन्होंने पूछ जिद को अज तक धी नहीं। अखलाक अपने बेहतर करो, अब मामलात अपने बेहतर करो। बाहर सूरत अज का मेरा जुमा हलब के बच्चों के नाम सी। अल्लाह उन्हां मासूम बच्चों की शहादत नूं कबूल फरमा। अल्लाह उन्हां भैणां मावां की शहादत नूं कबूल फरमा। अल्लाह जानदा है शायद तुसी अक्सर हबाब हालाते हाजरा मीडिया नेट या अखबारात में ही देखते, इस कदर तकलीफ दे कैफियत है उतों की कि बयान तो बाहर है। अल्लाह की कसमें खाना नहीं लंघ रहा, सारियां खुशियां खाक अंदर मिल गई ने। इस स्टेज पर उम्मत मुसलमान पहुँचा दिता है और ऐसियां ऐसियां खुफिया साजिशां करके साढ़े हुक्मरानां साढ़े ममालिक नूं टोलियां और टुकड़े अंदर तकसीम कर दिता है और साड़ियां सफ़ां दे अंदर ऐसे ऐसे दुश्मन इन्हां जालमां ने वाड़ दिते ने। समझ नहीं आ रही की करिए, किधर जाइए। तो मेरे प्यारे भाईओ अज दे जुमे च इन्नी गुजारिश है, एक तो दुआ करया करो मुसलमानां लई, अहले इस्लाम लई, मुसलमानां दे मुल्कां लई, मुसलमानां दीयां फौजां लई और जिहड़े सच्चे मुसलमान ने उन्हां दे गलबे लई। और बददुआ करया करो इन्हां जालमां लई। अल्लाह दे हुजूर मैं दुआ करना इलाहुल आलमीन सानू अपनी रहमत दे नाल, अपने फजल दे नाल, अपने करम दे नाल अल्लाह उम्मत मुसलिमां नूं गलबा नसीब फरमा। अल्लाह जालिमां नूं तबाह बर्बाद फरमा। लो जी अज दा जिहड़ा जुमा है बच्चियां दे प्यार दे हवाले नाल हो गया है। मैं समझना कि अगला जिहड़ा जुमा है वो इहदे नालों ज़्यादा अहम है। बड़ियां ही अजीम तरीन नबी पाक दियां बातां, ऐसियां ऐसियां तरबीती बातां बच्चियां दे बारे नबी पाक ने बयान फरमाइयां ने। वो 23 साल जिंदगी दियां सारियां बातां मैं सही हदीस चों कढ़ के एक जगह ते अल्हम्दुलिल्लाह जमा कर चुके हैं। चूँकि वक्त बहुत ज़्यादा हो गया है, अगले जुमे इंशाअल्लाह मैं वो बयान कराँगा। बेटियां वाले तो बच्चियां वाले कोशिश करो बच्चे और बेटियां नाल लैके आओ और फैमिली भी लैके आओ। इंशाअल्लाह अगले जुमे वसी इंतजाम होएगा। और साथी ने पिछले जुमे 3 जुमे मैनू पहले कहा सी वो जड़ियाँ 2 दुआवां सन ना उन्हें कहा सी तकसीम कर दियो इंशाअल्लाह। कार्ड के अखराजात मैं दे दूँगा, कार्ड छप गए ने लेकिन वो किसी वजह तो पहुँच नहीं सके। अगले जुमे वो कार्ड भी तकसीम हो जाएंगे और इंशाअल्लाह छोटियां बच्चियां दियां 8 10 12 साल तक बच्चियां की तरबियत किंज करी दी, ये तरीके की ने, नबी पाक दियां अदावां की ने। चूँकि सीरत बयान हो रही है ना, रबीउल अव्वल का महीना, नबी पाक का अंदाज की सी, ये हर घर का मसला है, मेरा भी मसला है। यार गए गुजरे तो गए गुजरा मेरे जिहा संग दिल बंदा भी इहो जिहियां चीज़ां पढ़दा है सुनदा है, दिल च नरमी पैदा होंदी है, एहसास होंदा है, इतराफ होंदा है यार असीं कित्थे खड़े हैं, दीन सानू की कह रहा है। अल्लाह दे हुजूर मैं दुआ करना, यह दुआ जरा बड़ी मोहब्बत ना करो, अल्लाह जिन्हां को बेटे नहीं उन्होंने अल्लाह नेक बेटे दे। बड़े बड़े साले नेक नौजवान पर्दे वालियां बच्चियां शादी नूं 10 साल 8 साल 5 साल हो गए। वैसे अल्लाह तबारक व तआला भी बड़ा रहीम व करीम है। 7-8 वाली दुआ जारी सी, 4 नूं अल्लाह पाक ने पुत दे छड़े ने। पिछले हफ्ते मैनूं फोन आया, पता नहीं मुंडा आया कि नहीं, ओहदियां 3 बच्चियां सन ते ਉਹ ਕੁੜੀ ਵਾਲਾ ਪਤਾ ਨਹੀਂ 100 ਚੱਕ ਉੱਥੋਂ ਜੁਮਾ ਪੜਨ ਆਉਂਦਾ ਤੇ ਉਹਨੂੰ ਦੁਆ ਦਾ ਕਹਿੰਦੇ ਆ ਨਾ, ਅੱਜ ਕੋਈ ਲੱਗਦਾ ਕੋਈ 6ਵਾਂ ਸਾਲ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਦੁਆ ਕਰਦੇ ਆ ਇੱਥੇ ਵੀ ਤੇ ਬਾਹਰ ਵੀ ਤਕਰੀਬਨ 7ਵਾਂ ਸਾਲ ਸੀ। ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਪਰਸੋਂ ਚੌਥ ਫੋਨ ਕੀਤਾ, ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਆਂਦਾ ਅੱਲਾ ਨੇ ਬੇਟਾ ਦੇ ਛੱਡਿਆ।
واہ سبحان اللہ. اللہ سونے اپنی رحمت دے نال علم دے بلبوتے تے نہیں, عمل دے بلبوتے تے نہیں, مالکا تو رحیم کریم ہی ہے. اللہ جد کو بیٹا نہیں, اللہ اپنی رحمت نہ نیک بیٹا دے دے. اللہ ولی بیٹا عطا کر, اللہ امام بیٹا عطا کر, اللہ قرآن دا امام بیٹا عطا کر, اور قیامت تک اللہ ساڈی نسل دے اندر دین دے عالم قاری حافظ اور با عمل با کردار علماء کرام پیدا فرما. ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.